السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی محبت دنال ذوق دنال درود پاک پڑھنا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ بلیو ویلیاں بھی بہنا ہی ہیں ذوق نال پڑھو نا ذرا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا شفیع الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا ومولانا وملجانا وغیاثنا ومغیثنا وطبیبنا وطبیب قلوبنا وطبیب اجسامنا وطبیب ارواحنا وطبیب امراضنا ونبينا ورسولنا وحبيبنا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وعترته وعلماء ملته وصلحاء مذهبه وأولياء أمته أجمعين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآخرا إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم وقال في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوقنا البلو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله بولي أجل الصلاة والسلام عليك يا رسول الله مدینے جا کے سوالیاں مدینے جا کے سوالیاں نہیں دسنا پیندا سوال کیے مدینے جا کے سوالیاں نہیں دسنا پیندا سوال کیے او جان دے نے دلاں دی بولی او جان دے نے دلاں دی بولی پتائے سونے نو حال کیے اور اے دنیا داراں دا در تے کوئی نہیں کہ جتھے جا کے
کریے او آپ پوچھ دے نے خیر پاکے او آپ پوچھ دے نے خیر پاکے سنا فقیرہ حال کیے ذوق نال بولے آج او آپ پوچھ دے خیر پاکے سنا فقیرہ ہن حال کیے ذوق نال کہہ لو مدینے جا کے سوالیاں نو نہیں دسنا پیندا سوال اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار شفیع روز جزا احمد مجتبی مالک کون و مقام جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام دے نظرانے عرض کرن تو بعد واجب القدر واجب الاحترام یاران طریقت و برادران اسلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی محفل پاک ساڑھے بڑی محبت والے پائی محمد اویس دیوانہ صاحب انہوں نے میرے مصطفیٰ کریم علیہ السلام آپ دے ذکر دی محفل سجائیے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور قبلہ کاری صاحب بھی تشریف فرمانے اور بھی علماء کرام تشریف فرمانے حضور دے اشاقان مصطفیٰ تسی بھی تشریف فرماؤ دعا ہے کہ جیڑیاں چند کڑیاں چند منٹ اساں اللہ اور اللہ دے محبوب دا ذکر خیر کرنا ہے رب میں نو حق سچ بولن دی توفیق نصیب فرمائے تو انہوں سن کے میں نو سنا کہ اللہ میں نو بھی عمل دی توفیق عطا فرمائے رب تو انہوں بھی عمل دی توفیق عطا فرمائے بیلیو میاں صاحب تشریف لے آئے تے ماشاءاللہ سونا پیرے تے جلالی پیرے تے ایمیں تسی ٹھلے بیٹھے رہے تے انج کام نہیں چلنا ذوق نال بولو سبحان اللہ ماشاءاللہ ذوق بناؤ تھوڑا جا بولو سبحان اللہ احباب میں بنا تمہید اپنی بات دا آغاز کرنا دیوا ایتھے بال کے رکھ دیتا جائے تے میں تو انہوں آکھاں میں انہوں پھوک مارو تے وہ پھوک مارے ہیں بجھے گا کہ نہیں بولے آج کیوں بزرگو بہت جائے گا نا تے پھوک مارن والے بندے نو بندہ آکھے بھی آؤ ذرا سویرے دن چڑھتا ہے نا تے جی میں دیوے نو پھوک ماری جائے نا تے کہ سورج لے منہ کر کے بھی پھوکو جا تے سورج دی روشنی بھی تھوڑی جی کٹا دیو کوئی کمی تھوڑی جی آ سکتی ہے تو اڈی تا پھوک بڑی اثر رکھ دیئے تو ہاں دیوا بجائیتا ہے او کہے گا بیلیا دیوا بالیا سی ایک انسان نے تے دوسرے انسان نے پھوک ماری دیو بجھ گیا تو جاندہ نہیں ہے گا کہ سورج نو روشن کرنے والی ذات بڑی ڈاڈی ہے دیوا ایک انسان نے بالیا دوجہ پھوک مارے بجھ سکتا ہے تے سورج والے ساری دنیا میں منہ کر کے پھوکا مارے سورج دی ایک کرن بھی کٹا سکتے نہیں ہے گے تے جنہ دے جوڑیاں دے صدقے میرے مالک کائنات نے چاند بھی پیدا فرمایا ستارے بھی پیدا فرمائے سورج بھی پیدا فرمایا اور جنہ دے قدمان لگن والا ذرہ سورج بن گیا سورج دی روشنی دے اندر ایک کرن بھی کٹا نہیں کوئی سکتا ہے گا ایتھے ڈاکٹر ذاکر نلائک ورگے ہون مرزا جیلمی ورگے پلندر ورگے ہون اور جنہ دے قدمان لگن والا ذرہ اتنا روشن ہے قیامت دی صبح تک چمکدہ روے گا میری سرکار دی شان دے اندر کوئی کیویں مرضی گستاخیاں کرتا روے سرکار علیہ السلام دی شان نہ کوئی کٹا سکیا ہے نہ کوئی کٹا سکتا ہے نہ کوئی قیامت دی صبح تک کٹا سکے گا میری سرکار دی شان مرزا جیلمی ورگا پاہمیں بے کے کمرے ہی بکواس کیتی جاوے تے پاہمیں نجدیاں نو باروں ڈاکٹر صدنا پوے میری سرکار دی شان وراؤل ورائے احباب جی وقار جے میں قرآن پاک دی خطبہ دے اندر جڑی آیا کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے تے او دی طرف چلنا تے توڑے ذوق دی ضرورت محبت نال بولیا جو سبحان اللہ جے کو سورج دی روشنی نہیں کٹا سکدا تے جنہ دے قدمہ دے صدقے سورج بنے آئے چانن لے کمو
کر کے تھکے تے تھک اپنے منہ تے آنی ہے چن دا کوئی کچھ بگاڑ سکتا نہیں ہے گا تہاڈا ذوق ہوے تے محبت نال بولیا جی سبحان اللہ میں رب دا قرآن پڑھ دیاں مالک کائنات نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر احباب ذی وقار توجہ میرے والے رکھے آجے میری سرکار دے بڑے صحابزادے حضرت جناب قاسم دا جدو وصال ہویا جناب علی قریش مکہ بولے کہنے لگے قریش مکہ دے وچوں ایک بدبخت عاص بن وائل بولیا کہندے اے نبی تے کہندے سن میں نواں دین لے کے آیا اے نبی کہندے سن میں نویں شریعت لے کے آیا اے نبی کہندے سن میں نواں دین آیا وا میں نویں شریعت لے کے آیا وا میں جڑا دین لے کے آیا قیامت تک چلن والا ہے میں جڑی شریعت لے کے آیا قیامت تک چلن والی ہے انہاں دا بیٹا ہی دنیا تو ٹر گیا ہے ہن ذکر کیویں چل سکدا ہے ہن نام کیویں چل سکدا ہے ہن نام لین والا کوئی نہیں رہ گیا میری سرکار تک جدوں عاص بن وائل بدبخت دی گل پہنچی میری سرکار تھوڑا جتنا غم زدہ مالک کائنات نے فرمایا جبریل عرض کیتی مولا حکم ہوئے فرمایا میرا یار پریشان ہے ادھے کول چلا جا نالے سلام لے جا نالے قرآن لے جا میرے مالک کائنات نے فرمایا انا اعطیناک الکوثر فرمایا سونیا اسا تن کوثر عطا فرمایا ہے مفسرین کرام فرماتے نے ایک کوثر دا معنی ہے رب نے حوض کوثر عطا فرمایا دوسرا معنی ہے کوثر دا معنی مفسرین کرام نے کثرت نال کیتا اللہ نے اپنے یار نو کثرت ذکر عطا فرمایا کثرت حسن عطا فرمایا کثرت فکر عطا فرمایا کثرت علم عطا فرمایا کثرت حکمت عطا فرمایا اللہ نے اپنے یار دا ذکر میں بلند فرمایا ہے میرے مالک کائنات نے اپنے یار نو تسلی دیتی رب العالمین نے دسیا ہے سنیا اے لوگ سمجھدے نے شاید نسلاں پتراں دے نال چلدیاں نے ذکر پتراں دے نال چلدا ہے فکر پتراں دے نال چلدی ہے اے جناب علی اے اگر نسلاں ہون خاندان ہون اگر پتر موجود ہون پھر بندے دا نام باقی رہ جاندا ہے فرمایا نا میں بڑے بڑے نسلاں والے پیدا فرمائے میں بڑیاں جناب علی اولاداں والے پیدا فرمائے میں بڑے بڑے خانداناں والے پیدا فرمائے نے اج انہاں دا نام لین والا کوئی نہیں رہ گیا اج انہاں دا ذکر کرنا والا کوئی نہیں رہ گیا اج انہاں دی فکر نو جناب علی اگے لے کے جان والا کوئی نہیں رہ گیا میرے مالک نے فرمایا سنیا اے بدبخت دیاں گلاں تو پریشان نہ ہوئی اے شاید سمجھ دے نے نسلہ دے نال ذکر چل رہا ہے نسلہ پترہ دے نال چل دیا نے میرے مالک نے فرمایا انا اعطیناک الکوثر فرمایا سونیا تیرے دشمنہ دیا نسلہ مک جان گیا میں تیرا رب ہو کے اعلان پیا کرنا او ذکر ہوتا ہی چلنا ہے جدہ ذکر میں چلنا ہے شاید پتر بنیاں تو دور گیا ہے کہ اور نام لینا والا کوئی نہیں رہتا شاید یہ سمجھتے ہیں پتران دے نال ذکر چلتا ہے پتران دے نال نسلیں چلتی ہیں میں اس میں بڑے بڑے نسلیں لے آئے اتنے بڑے بڑے خانداناں لے آئے بڑیاں اولاداں لے آئے انہوں نے آج قبروں تک نشان کسی کو چیتا نہیں ہے گا میرے
مالک نے فرمایا پریشان نہ ان نشانیہ کا ہوا الابتر، فرمایا سونیا تیرا دشمن ہی ہے جدی نسل مک جاوے گی، تیرا ذکر نہ مکائے تے نہ ہی مکنا ہے۔ فرمایا ذکر کیوں دا ہی چلنا ہے نا جدا ذکر رب نے چلا دیتا تے اپنے یار دے ذکر دی واری آئی تے فرمایا ورفعنا لک ذکرک، فرمایا سونے جی میں مرضی پھونک دے رہن، جدو میں جو تینوں کہی تے میں تیرا ذکر بلند کر دیتا ہے، کمی لے آنا چاہنے بھی تے لے آنی سکتے۔ چلو میں اپنی بات نہیں کرتا، حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ کی دوانی عرض کر دینا وہاں سلطان العارفین نے آپ نے فرمایا جدو اتنا کریم آقا ملیا ہوئے، جدو اتنا لجپال آقا ملیا ہوئے، پھر اللہ دے شکر ادا کرنا بندا ہے۔ آپ نے اپنے انداز اندر بیان فرمایا، آپ نے فرمایا بسم اللہ اسم اللہ دا اے بھی گنا پارا ستائد پسارا نال شفاعت سر بنے عالم چھٹ سی عالم سارا ہوں میں قربان اونا تو بہو جنا ملے نبی پیارا فرمایا ذکر ہوندہ ہی چلنا ہے جندہ بھولیا جی ذکر ہوندہ ہی چلنا ہے جندہ نہ ذکر پگاں نال چلدا ہے، نہ ذکر سرداریاں نال چلدا ہے، نہ ذکر نسلاں نال چلدا ہے، نہ ذکر پتراں دے نال چلدا ہے۔ ورفعنا لک ذکرک میرے مالک نے فرما کے دسیا ذکر ہوندہ ہی بلند ہونا ہے جدا میں کرنا ہے۔ اللہ اکبر۔ احباب دی وقار میری سرکار اس دور دے اندر تشریف لے کے آئے جس دور دے اندر لوگاں نو اپنی بہن دی عزت دا خیال کوئی نہیں، جس دور دے اندر ماں دی عزت دا خیال کوئی نہیں، منڈیاں دے اندر ماں نو ویچیا جا رہا ہے، جس دور دے اندر بیٹیاں نو زندہ درگور کیتا جا رہا ہے، جس دور دے اندر باپ دا مقام کوئی نہیں جاندا، جس دور دے اندر لوگ پہاڑاں نو تراش کے اپنے گھر بنا رہے ہیں، وہ سمجھدے نے شاید مضبوط گھراں دے وچ رہواں گے اسی موت تو بچ جاواں گے۔ احباب میری سرکار اس دور دے اندر تشریف لے کے آئے، میری سرکار اس دور دے اندر آئے نے جس دور دے اندر اچھے لباس نو حسن سمجھیا جاتا سی، جس دور دے اندر چٹے رنگ والے کالے غلاماں دے حکمرانیاں کر دے سن، لوگ سمجھ دے سن شاید کالے رنگ والا بندہ غلام ہے، جدا رنگ کالا ہے وہ سردار نہیں بن سکتا۔ اللہ اکبر۔ میری سرکار اس دور دے اندر تشریف لے کے آئے جس دور دے اندر لوگ بڑے بڑے عالی شان محل بنا رہے سن، میری سرکار نے ظاہری طور تے کچے مکان دے اندر آ کے گزارا فرمایا، میری سرکار نے آگے جناب علی عام جتی اپنے پیروں دے اندر پہنی، میری سرکار جدو چھڑی پکڑ کے اپنے سر تے دستار سجا کے مدینے دیاں گلیاں دے وچ نکل دینے، حضرت ابو ہریرہ آپ فرماتے نے زمانہ میں بھی بڑا پھرے آئے لیکن محبوب ورگا سونا ویکھے کوئی نہیں۔ اللہ اکبر۔ میری سرکار اس دور چاہے جدوں ماں دی عزت نہیں کی جا رہی، دھی دی عزت نہیں کی جا رہی، بہن دی عزت نہیں کی جا رہی، میری سرکار نے آ کے دھی نو عزت کا تاج پہنایا، میری سرکار نے آ کے ماں نو عزت کا تاج پہنایا۔ اس دور کے اندر باپ کی قدر و منزلت نہیں سی ہے، میری سرکار نے آ کے لوگوں نے دسیا لوگوں باپ کے جنت کا دروازہ ہوتا ہے۔ اللہ
میری سرکار تے ایک صحابی آئے آ کے عرض کی یا رسول اللہ کماؤنا میں ہاں جو ہے نا اللہ تھوڑے ذوق آ کے عرض کی یا رسول اللہ کماؤنا میں ہاں میرا باپ نا بغیر ہی نا میرے کمائے ہوئے پیسے میری کمائی ہوئی چیزاں میری استعمال کر اپنے باپ کی شکایت لے کے آئے میری سرکار نے شابی کو بھیجا فرمایا جاؤ یہ باپ کو بلا کے لے کے آؤ شابی جدوں وہ دروازے تے پہنچے نہ جا کے دروازہ کھٹکھٹایا شابی تے جڑے سرکار کی بارگاہ شکایت لے کے آئے سن نا تے انہاں دے والد جدوں باہر آئے آ کے پوچھے جی خیر ہوئے فرمایا تو سرکار بلا رہا میں اپنی بات مکمل کرنا سرکار نے فرمایا بلا کے لے کے آؤ جدو جا کے دروازے تے بوا کھڑکایا تے والد صاحب باہر آئے جا کے پوچھے جی خیر ہے سبھی نے دسیا کہ سرکار بلا رہے ہیں تے کہندے نے خیر ہوئے انہاں دسیا کہ تواڈے بیٹے نے تواڈی شکایت کیتی ہے وہ آندا ہے کہ کماؤنا میں تے فیصلے نے مینوں پوچھتے بھی نہیں ہے تے سرکار بلا رہے ہیں باپ نے نا اتنے کھڑے ہی دل کے اندر کوئی گلاں اللہ رب العالمین دے نال کیتیاں اللہ رب العالمین دے نال گلاں کیتیاں ادھروں باپ جدوں گھروں نکلیا ادھروں اللہ رب العالمین نے محبوب دی بارگاہ دے اندر جبریل امین نو نازل فرما چھوڑیا ہے جبریل امین آئے آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرما رہا ہے کہ انہاں دا باپ آ رہے پہلے انہاں دی بات سن لینا دونوں فریقاں دی بات سن کے پھر فیصلہ کرنا تے نالے وہ جڑیاں گلاں کردا آیا ہے نا اپنے دل دے اندر وہ گلاں بھی سن لینا جدوں باپ آیا میری سرکار نے پوچھیا کہ بابا تیرا پتر شکایت لے کے آیا ہے اور وہ کہہ رہے ہیں کمانا میں ہاں میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے برت لیندہ ہے چیزیں استعمال کرتا ہے بابا تو کچھ کہنا ہے تو کہہ لے اللہ اکبر میری سرکار نے فرمایا بابا وہ جڑیاں بوئے دے اندر ہی کھڑے ہو کے تو رب نال گلاں کیتیاں نے ذرا او تو مینوں سنا دے ذرا او تے سنا دے میں مختصر کردا جاواں بابا کہندا حضور یہ جدوں پیدا ہویا اساں بڑا ہی چاہ کیتا اساں زمانے دے وچ بڑا ہی چاہ کیتا یا رسول اللہ جننے جو کہ گے ساں مٹھائیاں بھی منڈیاں پتر دی آمد دے چاہ کیتے یا رسول اللہ انہیں بیمار ہو جانا اساں نہ دن ویکھیا نہ رات ویکھی یا رسول اللہ اساں اینو لے کے طبیباں دے کول حکیماں دے کول جا رہے ہیں سونیا ساڈا پتر جوان ہویا تے ساڈے دل دے اندر آرزو پیدا ہوئی کہ چلو اولاد جوان ہو گئی ہے سہارا بن جاوے گی سونیا پتر دا جدو بیاہ کیتا نا تے اے بیوی دی آنکھ لگن لگ پیا مینوں گھروں نکال دیندا ہے یا رسول اللہ غلام کسی نے رکھیا ہوئے نا کہ روٹی دو ٹائم دی انہوں ہی دے دیندا ہے لیکن مینوں روٹی بھی نہیں پوچھدا ہے گا مینوں صبح شام کھانا بھی نہیں پوچھدا ہے گا نالے سرکار دی بارگاہ دے اندر بابا رو رہے ہیں اللہ اکبر میری سرکار دی بارگاہ دے وچ آیا ہے کسے چودھری دے ڈیرے تے نہیں کسے سردار دے ڈیرے تے نہیں میری سرکار دی بارگاہ دے وچوں انصاف لینا ہے او بارگاہ کہ جنہوں نے غریبانو امیرانو ایک لائن دے اندر کھڑا کیتا میری سرکار دی بارگاہ و بارگاہ ہے کہ جتھے میری سرکار نے گورے نو بٹھایا ہے سرکار نے کالے نو بھی نال ہی بٹھایا ہے گورے کالے برابر بٹھائے تے فرمایا کسے عربی نو عجمی دے اتے فضیلت نہیں کسے سردار نو غلام دے اتے فضیلت نہیں اِنَّ اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اَتْقَاكُمْ فرمایا اللہ دی بارگاہ دے وچ عزت والا او یہ جڑا رب دی بارگاہ دے وچ پرہیزگار ہوئے گا اللہ اکبر میری سرکار نے جس وقت بابے دی گل سنی تے سرکار دی آنکھاں دے اندر آنسو سرکار نے جڑے صحابی شکایت لے کے آئے سن سرکار نے انہوں نے بلایا تے فرمایا خبردار
اج تو بعد تو اپنے باپ نو روکیا ٹوکیا فرمایا تو ہی اپنے باپ دا ہے تے فرمایا تیرا مال بھی تیرے باپ دا ہے تم ہی اپنے باپ دا ہے تے تیرا مال بھی تیرے باپ دا ہے اللہ اکبر میری سرکار دی بارگاہ دے وچوں انصاف ہو سکتا کسی ہور دے در تے جاندا کسی ہور تیرے تے جاندا تے انج دا انصاف نہ ملتا جی میں میری سرکار نے سینے دے نال لگایا ہے اللہ اکبر میری سرکار آئے آ کے زمانے دا رنگ تبدیل فرمایا ماں دے سر تے عزت دا تاج پہنایا بیٹی دے سر تے عزت دا تاج پہنایا سرکار نے آ کے باپ دی قدر و منزلت دسی اور احباب انہاں دی قدر ادوں ہی ہوندی ہے جدوں دنیا تو ٹر جان یہ سایہ جدوں ٹھلدا ہے نا تے پھر دھوپے بندے نوں چھاں نہیں لبدی جنہاں دے زندہ نے اللہ قدر دی توفیق نصیب فرمائے جنہاں دے ٹر گئے نے اللہ پاک انہاں دی بخشش فرمائے یار زندہ صبر باقی